روم کربلا دا آغاز ہو گیا ہے. جڑے بندے انتظار تشریف لایا وین میدان پاک شروع ہو گئی. آئی ڈی لسٹ پڑھن والے سید امداد حسین سراجی آمدر، سید ابوالحسن شاہ نقوی، آپ کوٹ عبد المالک لاہور، بیر المصائب تقی قیامت، بشیر حسین صالح سویب مہدی، غلام عباس آپ بچ. اے بندے پڑھن والے وقت نال تشریف لے آؤ، میدان پاک شروع کریے. خاموشی علم دی دستی ہے زینب دا بخت خدا سے. مجلس پاک دا آغاز کرنا ہے. خاموشی علم دی دستی ہے زینب دا بخت خدا سے، اندی سکی ہوئی مشک تو زہر تھی دی شبیر دے پتر دی پیاسے. کیا بات دیو، زندہ اور سلامت رہو، آباد ہو. میں اگے خاموشی علم دی دستی ہے زینب دا بخت اداس سے، اندی سکی ہوئی مشک تو ظاہر تھی دی شبیر دے پتر دی پیاسے، اندے کپی ہوئے حد پیر ظاہر کرے دن، انو غیرت دا احساس سے وطلب دا چادر زینب دی وی دنیا دے عباس سے. کیا بات کیا بات کیا بات، تو سجی نوکر مت پڑھ دیا. میں اگے خاموشی علم دی دستی ہے زینب دا بخت خدا سے، اندی سکی ہوئی مشک تو ظاہر تھی دی شبیر دے پتر دی پیاسے، اندے کپی ہوئے ہاتھ پہ ظاہر کریں دن، انو غیرت دا احساس ہے ودا لب دے چادر زینب دی وی دنیا دے عباسے. کیا بات تو سجیو. اے باد سبا کدی شام دے پاسے ول گزرے نال سبب دے، زندگی آنے جیو آباد ہو. نوکر وچہ پڑھ دیا. میں اگے خاموشی علم دی دستی ہے زینب دا بخت خدا سے. کیا بات واری کیا بات، زندگی آنے جیتا عباس ہائی تا آلیہ دا پردہ ہائی، عباس لکھا آلیہ دا پردہ لکھیا. کیا بات. خاموشی علم دی دستی ہے زینب دا بخت خدا سے، اندی سکی ہوئی مشک تو ظاہر تھی دی شبیر دے پتر دی پیاسے، اندے کپی ہوئے حد پہ ظاہر کرے دن، اندو غیرت دا احساس ہے ودا لب دا چادر زینب دی وی دنیا دے عباسے. اے باد سبا کدی شام دے پاسے ون گزرے نال سبب دے، اے باد سبا کدی شام دے پاسے ون گزرے نال سبب دے، میری طرفو ڈھیر سلام دے وی تو سیڑ کو نال ادب دے، آنکھے پر چاونی ہو بھی پترانی جڑے والی ہن یس رب دے، تے کو اپنی امت سجاتا نہیں ارمان امتہ زینب دے. بس میلے شروع کرنے انتظارے دو چار بندے آوجن، میں پڑھنا لیں ٹائم دے ماں، کیونکہ میں سٹے سیکری ناظم ممبر ہاں، میری کوشش ہے جو پڑھنا لیں کرنے دو چار بندے ہو رہا بندے بگڑی خدا کے دین کی ایک پل میں تو نے جوڑ دی. کیا بات جیو قبلہ صاحب، مولا چون صحت سلامتی دے وے. میں اگے بگڑی خدا کے دین کی ایک پل میں تو نے جوڑ دی، ہمت پہ تو نے کفر کی زنجیر توڑ دی، باطل یزید سمجھا کہ مر گیا مظلوم، یا حسین تو نے موت کی گردن مروڑ دی. مہربانی. کیا بات، تو ساجیو زندہ اور سلامت رہو آباد. ایک ربائی اور چپڑ دیا، اللہ کرے جڑے بندے انتظار چنو تشریف لیا میں. امتحان جو خدا نے دسیا حسین ہستے رسول چپے. بزرگاں دی ایک سطر یاد آ گئی ربائی، بزرگ ذاکر پڑھ دیا، امتحان جو خدا نے دسیا حسین ہستے رسول چپے. پاک
رسول ممبر تے بیٹھے، پاک رسول دے کول جناب جبرائیل ایک رکا لایا ہے، شہنشاہ نے رکے تے دید کیتی، اکھی وس پیاں، حسین بادشاہ نانے دی جھولی بیٹھیا، نکل گیا ہاتھ نانے دی داڑھی تے پھیر گیا تے نانا رون دا مقصد، ذاکر صاحب رون دا مقصد، فرمایا اللہ دی طرف ہوئے رکایا، ایندے اتے کچھ امتحان لکھا ہویا ہے، جدہ امتحان دا نہ آیا زہرا دلال مسکر آ گیا دے نانا اے دا امتحان ہے، کہندا پتر دا منہ چم گیا دے حسین امتحان تیرا ہے، جدا گیا نا تیرا میرا آقا فرمیدے اے دا سا نانا امتحان میرا ہے، رون دا تو ہے بزرگاں نے داری سونے تھائیں چار صدرہ لکھیا، حسین بادشاہ رکل میں کیا مسکرا پئے، مسکرا کے شہرہ دے امتحان جو خدا نے دسیا، حسین ہستے رسول چپے، جبریل پرا کو سمیٹ بیٹھا، جے عیدے ہو گئے نزول چپے، اے طول چپے، ارض چپے، عرض چپے، ورس چپے، پڑھیا طول چپے، ارض چپے، عرض چپے، ورس چپے، بڑی نمازی نماز ایسی خدا دے سارے اصول چوپے، ہر کتب کو بھائی کھول دیکھو، جو گئے مورخ تمام لکھے، نبی بھی بن گئے، خدا بھی بن گئے، جدید کرتا حسین ہکے، جتنے ظلمان دے پہاڑ آئے حسین او کر کہاڑ چھوڑے، باطل دے شجر کو بھائی حسین مرتو اکھاڑ چھوڑے، تیر ترکے یزید ید دے حسین سٹ وچ کباڑ چھوڑے، جیڑے اکو اجاڑے نائے شبیر اوے اجاڑ چھوڑے، منصوبے سب یزید ید دے حسین نپکے او پھاڑ چھوڑے، غمچے غمچے یزید ید دے حسین قدم لتاڑ چھوڑے، سلوات پڑھو سارے بابا سے بولا، بس آغاز کرنا ہو گیا، تیری لاش تے کئی ناروں من دتا ٹری زینب تلیاں مل کے، کیا بات کیا بات کیا بات، تیری لاش تے کئی ناروں من دتا ٹری زینب تلیاں مل کے، جدا ول کے آئیے نا عباس دی قبر تے، زخمی بھائی علی دی دھی رکھیں بھرا دی قبر تے، رو رو کیا دی بیٹھی تیری لاش تے کہنا رون دتا تری زینب تلیا مل کے، اسے آس تے جیندی میں آئیاں روسا قبر عباس تے چل کے، تیوی قبر تے آور تو روک دتے عباس نہ کر کو گھل کے، وعدہ ہویا گو رول مرساں پر وعدہ ہویا، تیرے شہر نہ ساں ول کے، بس پڑھو سلوات سارے بابا، نعرہ تکبیر، حقیقی خالق دا نام بابا سے بلند چاہو، بابا نواز ہو کوئی میرے بارے مشورہ ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، حسینیت، حسینیت، عقیل عباس پوری طاقت نال حسینیت، چوتھی مرتبہ حسینیت، پنجویں بار حسینیت، یزیدیت، یزیدیت، نعرہ حیدری، ہن جناب دے سامنے ذاکر اہل بیت زوار خادم حسین تھوڑے جائے وقت کرنا او پڑھ سے، انہوں نے بعد بھائی بشیر حسین او پڑھ سے.